الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سابقوا إلى مغفرة من ربكم وجنة أرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. واجب الاحترام سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اللہ پاک دے پاک قرآن دا جیڑا مقام میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، مالک حقیقی نے، خالق ارض و سما نے قرآن مقدس تے اس عظیم الشان اور عظیم البرکت مقام تے اے اعلان عام کیتا ہے، سابقوا الی مغفرۃ من ربکم، اللہ دی مغفرت دی طرف، اللہ دی رحمت دی طرف اور اللہ دی طرفوں اپنے گناہاں نو بخشوان دی طرف اپنی دوڑ لگاؤ۔ حضرات ذی وقار، ویسے تے اللہ پاک دی رحمت، اللہ دی مغفرت ہمہ وقت میری اور تہاڈی توبہ دی منتظر ہے۔ میرا اللہ اس بات دا انتظار کردا ہے کہ میرا بندہ کدو گناہاں تو تھک کے
اپنیاں غلطیاں تو پشیمان اور پریشان ہو کے میرے سامنے معافی دا ہاتھ پھیلائے، اور میں اپنے بندے دے گناہاں نو خطاواں نو معاف کر دیاں۔ اللہ ہما وقت اس بات تے میرا اللہ تیار بھی ہے اور منتظر بھی۔ لیکن کچھ ایام، کچھ گھڑیاں، کچھ دن ایسے ہوندے نے، ویسے تے ہما وقت اللہ دی رحمت بے شمار اور لا تعداد حساب نال ساڈے تے برس دی، لیکن کچھ گھڑیاں، کچھ رحمتاں بھریاں، کچھ ایام ایسے ہوندے نے کہ جنہاں دے اندر اللہ دی رحمت، اللہ دا فضل، اللہ دیا مہربانیاں اور نوازشات پہلے نالوں شدت اختیار کر جاندے نے، پہلے نالوں زیادہ ہو جاندیاں نے۔ ان ایام دے اندروں، ان رحمت بھریاں گھڑیاں دے اندروں اللہ پاک نے میرے اور تہاڈے واسطے سال دے بعد ایک ایسا مہینہ بنایا ہے کہ جس ماہ دی ایک ایک گھڑی، ایک ایک لمحہ میرے اور تہاڈے واسطے باعث رحمت، باعث برکت۔ اس بات اندر تے کوئی شک نہیں کہ اللہ ہر وقت ہی اپنے بندے تے رحمت کرنے والا ہے، لیکن میرے رب دا اے اعلان ہے، اے اللہ دا وعدہ ہے کہ جیڑا بندہ رب دی طرفوں آئے مہمان دی قدر کردا ہے اور کما حقوہ کردا ہے، نہ او دی بخشش دے اندر کوئی شک ہے، نہ او دے واسطے مغفرت دے اندر کوئی شک ہے۔ حضرات، میں تواڈے نال چند باتاں بڑیاں ضروری کرنا چاہنا۔ دعا ہے اللہ اے میرا پیغام اپنی رضا و رحمت نال میرے اور تہاڈے واسطے فائدہ مند بنا دے۔ گھر دے اندر اگر کسی VIP مہمان دی آمد ہوئے نا تے گھر دے کونے کونے دے اندر خوشی دا سما ہوندا ہے، تیاریاں دا سما ہوندا ہے، ہر بندہ اپنی اپنی جگہ تے خوشی دا اظہار کر رہا ہوندا ہے اور اپنی اپنی ذمہ داری نو ادا کر رہا ہوندا ہے۔ کیونکہ گھر دے اندر مہمان آنے والا ہے۔ ایک مومن، ایک مسلمان ہون دے ناطے میرے اور تہاڈے تے اسلام نے لازم کیتا ہے کہ اپنے مہمان دی بقدر اپنی طاقت و جرت دے او دی قدر کیتی جائے، او دی عزت کیتی جائے۔ بڑے بڑے مہمان اور بڑے بڑے میزبان تسی عزت والے، احترام والے، سمجھدار ویکھے ہونے، لیکن میں صدقے اور قربان جاواں، بڑے بڑے مہمان آئے ہونے نے، پر رمضان تو عظیم مہمان رب نے کدی تواڈے اور میرے کول ہور کلیا ہی نہیں۔ حضرات، میں بلا اختصار کوئی 4-5 باتاں تواڈے نال کرنیاں نے جڑیاں اس ماہ عظیم تو قبل تیرے اور میرے واسطے ضروری نے۔ میں کوئی رمضان المبارک دی عظمت بیان نہیں کرن دا ارادہ رکھدا، او انشاءاللہ وقت تے بیان کرن۔ اس تو پہلے اسی اپنے مہمان واسطے تیار کنج ہونا ہے، اپنے اندر کیڑیاں کیڑیاں چیزاں جڑیاں اسی پیدا کرنیاں نے، اور انہاں چیزاں نو اپنے اندر پام دی اور عادت بنام دی کوشش کرنی ہے تاکہ اللہ دے مہمان دی کما حقوہ قدر کر سکیے۔ حضرات، اللہ پاک دے پاک قرآن دا جڑا مقام پڑھیا نا، سب تو پہلے اللہ دا قرآن پڑھنے ہیں۔
اللہ مینوں اور تانوں کہنا کی چاہندے نے؟ اصل دے اندر میرے اللہ دی تڑپ کی ہے؟ مالک میرے اور تواڈے اندر کی تبدیلی ویکھنا چاہندے نے؟ قرآن سنو، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، سابقوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها كعرض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ ذلک فضل اللہ یؤتی من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ پاک دا قرآن نے لوگو، اللہ فرماندے نے ایک کائنات دے او لوگو، سابقو الی مغفرۃ من ربکم، اللہ دی مغفرت دی طرف، اللہ دے کولوں بخشش حاصل کرن واسطے دوڑ لگا دیو، محنت شروع کر دیو، محنت شروع کر دیو۔ مینوں بڑی اچھی طرح یاد ہے پچھلے رمضان بھی ایسے ہی ممبر تے کھڑے ہو کے رمضان تو چند دن چند ایام قبل اے ہوئی درس لوگوں نے تواڈے سامنے بیان کیتا سی۔ اللہ نے زندگی رکھی میری بھی تے تہاڈی بھی، اج سال دے بعد اونا ایام دیاں خوشیاں، اونا ایام دیاں باتاں، اونا دناں دیاں گلاں اللہ پاک نے میرے اور تواڈے نصیب اندر دوبارہ کر دیتی ہیں۔ دعا کرو اللہ اپنی رحمت دے نال میرے اور تواڈے مقدر اندر اللہ فرما دے۔ حضرات جیڑی بات میں کرنی ہے نا، تسی انہوں توجہ نال مکمل انہماک نال سننا ہے۔ اللہ دے نے سابقو، سابقہ یو سابقو، مسابقہ تندہ مطلب دے دوڑ لگانی، مقابلہ کرنا، ایک دوسرے تو اگے ودن دی کوشش کرنی۔ انسان کوشش کردا ہے دنیا دا مال حاصل کرن دے اندر، میں فلاں تو اگے ننگ جاواں، میں فلاں تو اگے ود جاواں، اچھا گھر حاصل کرن دے اندر میں فلاں تو اگے ننگ جاواں، اچھی گاڑی حاصل کرن دے اندر میں فلاں تو اگے ننگ جاواں، اچھی صحت بنان دے اندر میں فلاں تو بہتا طاقتور ہو جاواں۔ اے تے دنیا دی کھیڈ نا، اللہ دے نے سابقو الی مغفرۃ من، اے دنیا دے مسابقے نے، آ دنیا دیاں دوڑاں نے، آ دنیا دے مقابلے نے۔ رب آندا ہے مقابلہ ہی کرنا جے، الی مغفرۃ من ربکم، اپنے رب دی مغفرت نو حاصل کرنے واسطے دوڑ لگاؤ۔ اللہ کلی مغفرت ہی ملے گی۔ رب آندا ہے جدوں مغفرت دے چھڈی نا میں معاف کر چھڑیا، پھر اللہ اور کی ملے گا۔ اللہ فرماندے نے وجنۃ عرضها كعرض السماء والارض، اوے میرے بندے جدوں میں تینوں مغفرت دے چھڈی نا، معاف کر چھڑیا نا، تیریاں کوششاں دے نال، تیری توبہ کرن دے نال جدوں تینوں معافی مل گئی، رب آندا میں تینوں اس جنت دا مالک بنا دیاں گا جس جنت دیاں لمبائیاں چڑھائیاں رب نے آسمان و زمین دے برابر رکھیاں نے۔ آسمانہ اور زمینہ دے برابر جس جنت دیاں لمبائیاں تے چڑھائیاں رب نے رکھیاں نے نا، اللہ نے اب اپنی مغفرت تے اس جنت دا وعدہ کیتا نا لوگوں۔ ہن اسی اللہ کولوں پوچھنے ہیں اللہ اس جنت نو بنایا کنا لوگاں واسطے، اللہ تیار کنا لئی کیتا ہی؟ اللہ فرماندے نے اعدت للذین آمنوا، او ایمان والےو خوش ہو جاؤ یارو، خوش ہو جاؤ، رب تواڈے تے میرے واسطے اعلان کر رہے ہیں۔ او دنیا دیاں گلاں تے بڑے بندے خوش ہوندے
آندے نے میرے کول فلاں ہے جی میں بڑا خوش ہاں، میرا جناب اینا زبردست کاروبار ہے میں بڑا خوش ہاں، میرے جناب اینے بھرا نے میں بڑا خوش ہاں، میریاں اینیاں دکاناں نے میں بڑا خوش ہاں۔ اللہ آندے نے اعدت للذین آمنو، او کائنات دے او لوگوں آ جڑی جنت نہ سی ایمان والیاں واسطے بنائیے، آمنو باللہ جڑے اپنے رب تے ایمان رکھ دینے، ورسلہ تے اللہ دے رسولاں تے یقین رکھ دینے۔ ایمان والیاں دیاں اللہ نے دو نشانیاں دسیاں نے، رب تے ایمان رکھن والے، او دے رسولاں تے ایمان رکھن والے۔ آؤ خوش نصیبو رب کی آندہ ہے، اللہ آندے نے ذالک فضل اللہ، ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ ذالک فضل اللہ، اے اللہ دا فضل یؤتی من یشاء، جنوں رب عطا فرما دے، کیونکہ واللہ ذو الفضل العظیم، اللہ فضل عظیم دا مالک ہے، رب بڑے فضل دا مالک ہے۔ اور لوگوں میں قرآن دا ایک اور مقام پڑھ کے سنا دیا، اللہ پاک دا قرآن کی آندہ نا، اللہ فرماندے نے وَسَارِعُوا، اوتھے سی سابقو، سابقو اِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، قرآن دے اس مقام تے اللہ فرماندے نے سارعوا وَسَارِعُوا اِلَىٰ مَغْفِرَةٍ مِّن ربکم وجنت ارضها السماوات والارض اعدت للمتقین۔ اللہ پاک آندے نے کائنات دے لوگوں رب دی رحمت تے مغفرت دی طرف دوڑ لگا دیو، اللہ اللہ وجنت ارضها السماوات والارض، تے اس جنت دے حصول واسطے جدیاں لمبائیاں چڑھائیاں عرش والے رب نے زمینوں آسماناں دے برابر رکھیاں نے، اعدت للمتقین، رب آندے لوگوں اس جنت نو میں متقین واسطے بنایا ہے، تقوی اختیار کرنے والے واسطے، اپنے رب کولوں ڈرن والے واسطے تیار فرمایا ہے۔ آؤ لوگوں میں بلا اختصار اپنی گلاں تواڈے سامنے پیش کراں۔ پہلی بات ہے وے لوگوں رب نے تواڈے تے میرے مقدر اندر جیڑا جناب نصیب دے اندر جیڑے ایام رب کرن والا دعا کرو، ویسے پہلی گل تے وے کہ سادہ پتہ نہیں ایک گھڑی چو پہلے ختم ہو جائے، زندگی دا کیڑا پتہ ہے کہ جناب کیڑے ویلے سا مک جائے، ڈور ٹوٹ جائے، امیداں لمبیاں تے نہیں ہونیاں چاہی دیاں، پر اپنے رب کو لو دعا ضرور کرنی چاہی دیئے، اللہ اسی بھی تیری رحمت دے حقدار بن جائیے، حاصل کرنے والے بن جائیے، اللہ تیری رحمت دے طلبگار، اللہ ساڑھے مقدر اور نصیب اندر فرما۔ حضرات توجہ، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ، کڈا سونا نام محمد دا، او کڈا سونا نام محمد دا، اس نام دی ریساں کون کرے، او کڈا سونا نام محمد دا، اس نام دی ریساں کون کرے، اور اے نصیب حلیمہ دائی دا جدی گود چ محبوب خدائی دا، اے نصیب حلیمہ دائی دا
جدی گود چ محبوب خدائی دا اور جدی گود چ والی کوثر دا عثمان دی ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دی ریساں کون کرے۔ حضرات توجہ کرے آجے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم رب کعبہ دی قسم ہے میں احادیث نو پڑھیا میں مطالعہ کر کے تواڈے سامنے الحمدللہ کھڑا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ماہ شعبان دے اندر اے جڑا مہینہ جاری و ساری ہے اس مہینے دا ایک ایک دن میرے پیغمبر گنیا کر دے چند شعبان دا نظر آندا میرے پیغمبر گنتیاں شروع کر دین دے آج ایک شعبان آج دو شعبان آج 10 آج 11 میرے پیغمبر گنتیاں کر دے رہیں دے پتہ جے لوگوں کاتوں گنتیاں کر دے پتہ جے لوگوں انہیں میرے پیغمبر شدت نال انتظار کیوں کریا کر دے اما عائشہ صدیق رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے میں پیغمبر علیہ السلام نو شعبان دے مہینے تو علاوہ کسے اور مہینے دے دنوں دی گنتی کر دے نہیں ویکھیا میرے پیغمبر شدت نال انتظار کریا کر دے اللہ کدوں دن چڑھے جدوں رمضان دا چاند نظر آ جائے رب اکبر دی قسم لوگو اپنے دل اندر عقیدت پیدا کرو اپنے دل اندر محبت پیدا کرو اپنے دل اندر اہمیت پیدا کرو رمضان دے آن تو پہلا سبق تواڈے تے میرے واسطے وے تیاری کرنی ہے نا تیاری گھر دے اندر مہمان آن والا ہوئے تے پورا گھر خوشیاں دے محور بنیا ہوندا ہے تیاریاں جناب گھر دے کونے کونے چو خوشیاں دے ترانے نکل رہے ہوندے نے تیاریاں اللہ کرے رب سانو انجدا بنا دے وگرنہ بہتے لوگ تے مہمان دا سن کے منہ تے 12 بج جاندے نے حضرات توجہ اللہ پاک دی قسم ہے اللہ پاک نے بڑیاں فضیلتاں نصیب فرمائیاں جے تانوں مینوں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے پہلیاں امتاں نو اللہ پاک نے عمرہ لمبیاں دتیاں پہلیاں امتاں نو اللہ پاک نے عمرہ لمبیاں عطا فرمائیاں زندگیاں لمبیاں عطا فرمائیاں پر امت محمدیہ واسطے اللہ نے عمرہ بڑیاں محدود رکھیاں کوئی الا ماشاء اللہ کوئی 60 70 100 سال تک پہنچے وگرنہ 40 45 50 سال تک بہت مشکل کام میں رب اکبر دی قسم لوگو اللہ نے تواڈے تے میرے واسطے فضیلتاں اے رکھیاں نے اور پہلیاں عمرہ پہلیاں لوگاں دیاں عمرہ بڑیاں تواڈے واسطے اللہ نے فضیلتاں بڑیاں رکھیاں نے امام الانبیاء علیہ السلام فرماندے نے اللہ پاک نے رمضان المبارک دے اندر ایک گھڑی ایسی رمضان دے اندر ایک رات ایسی رکھی ہے جنوں لوگوں لیلۃ القدر کیا جاندا ہے آج لوگاں نے لیلۃ القدر دی عظمت ہور راتاں نوں وی دے چھڈی ہے بہت بڑی بدعت جے لوگوں بہت بڑی بدعت جے لوگوں شب قدر جنوں تسی جناب شب رات جو بھی کہندے ہو رب دے دین نال دا تعلق نہیں اس دن دے اندر اس راتاں انہاں راتاں دے اندر کریاں جان والیاں بدعات دا انہاں راتاں دے اندر کریاں جان والیاں عبادتاں دا انہاں روزیاں دا دین نہ کوئی تعلق کسے ایک رات نو خاص کر کے کوئی روزہ رکھنا کسے ایک دن نو خاص کر کے کوئی روزہ رکھنا یا عبادت کرنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین نے یہ بات نہیں نہ سکھائی بلکہ میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا کہ کوئی بندہ صرف جمعہ دا روزہ رکھے الا قبلہ و بعدہ الا قبلہ
व बअदहु, या फिर जुमे दा रोज़ा रखना है ते एक जुमेरात दा रोज़ा नाल मिलाना है। जे कल्ला जुमे दा रखिया फिर हफ्ते दा रोज़ा नाल मिलाना है, कल्ला जुमे दा रोज़ा नहीं रखना। रमज़ान दे अंदर भी कई लोग तुहानू ऐसे मिलणगे जेड़े सिर्फ जुमे दा रोज़ा रखण वाले होणगे। आओ जरा तवज्जो करिया जे मेरे और तुहाडे पीरो मुर्शद इमाम अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। पहला सबक नोट करो बिला तखीर, लंबी चौड़ी बात दे मैं तुहाडे गोश गुजार करदे हां और अल्लाह जिथों तक मेरा पैगाम पहुंचाए ना अल्लाह सानू अमल दी तौफीक नसीब फरमाए। पहला सबक है वे लोगों अपनी नीयतां सेट कर लो। नीयतां इमाम बुखारी रहमतुल्लाह अलैह ने जो बुखारी शरीफ लिखनी शुरू की थी ना, सब तो पहले किताब बदियुल वही ते पहली हदीस लेके आए इन्नमल अअमालु बिन्नियात। इन्नमल अअमालु बिन्नियात, अमाल दा दारो मदार नीयतां ते। जेड़े वीर टेक ला के बैठे ने ना, अल्लाह दा वास्ता जे टेकां छड़ दिओ ना ब्याह करो। जुमे वाले दिन खास तौर ते जुमे दी इस तो वड्डी बेहुरमती नहीं है। कोई बंदा कोई लत्तां गोडे काबू करके, और मैं अपनी तरफों बात नहीं कर रहा, अहादीस अंदर ये खास तौर ते अल्लाह के पैगंबर ने मना किया। आ गोडे फड़ के जेडे बाज बहिंदे ने ना सख्ती नाल मना। हाँ इला बंदा कोई बड़ा ही मजबूर है, जान ही भी निकलती है, चलो है वो बंदा टेक भी ला लवे तो गोडे भी फड़ ले। नौजवानों का यार ये हाल है, जुमे की बेहुरमती ये नाल वड्डी कोई नहीं जे। टेकां छड़ के बवो और तवज्जो नाल बात सुनो। टेक लाओगे ना ते टेक ही लगी रहनी चाहिए। अल्लाह कोलो दुआ करो अल्लाह तुहानू मैनू अमल दी तौफीक नसीब फरमाए। अल्लाह अल्लाह तवज्जो करना जे अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। पहली बात है जे लोगों अपने ज़हना दे अंदर अपने दिलों दे अंदर ये इरादा कर लो अल्लाह सी ऐद की रमज़ान अंदर कोई छूट नहीं लभांगे, बंदे बन के ते सारे रोज़े भी रखांगे, बंदे बन के सारे रखांगे। नीयत इन्नमल अअमालु बिन्नियात। आओ तुहानू मैं नीयत दी फजीलत दसां। एक बंदा मेरे पाक पैगंबर अलैहि सलाम दे कोल आया ते आगे आंदा सुनिया दसो ना अल्लाह ने तुहानू हक दे के कलिया। मैं हदीस दा मफहूम बयान कर रहा, अल्लाह ने तुहानू हक दे के कलिया, दसो मेरे ते की फर्ज है। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम फरमांदे ने सब तो पहले ते पढ़ ला इलाहा इल्लल्लाह, यानी कलमा पढ़ लिया, तौहीद और रिसालत की गवाही। उस तो बाद नमाज़ां, फिर सारे मामलात मेरे पैगंबर ने दसे, यानी कि इस्लाम दे पंजे अरकान तो मेरे पैगंबर ने आगाह कीता। ते मुड़ के मेरे पाक पैगंबर अलैहि सलाम नु आंदा सोनिया मैं अल्लाह दी कसम उठा के कहना वा, मैं रब दी कसम उठा के कहना वा, मैं वला यजीद वला यनकुस, ए अल्लाह दे पैगंबर जो दसिया जे ना इहो ही कुछ करांगा, इहदे अंदर अपनी मर्जी नाल कमी भी नहीं करांगा, अपनी मर्जी नाल ज़्यादती भी नहीं करांगा। सवारी ते चढ़े आए पीठ मोड़िए, दो कदम उठाए ने सवारी गिर गई है, जमीन ते गिरया मनका टुट गया ते अपने रब नाल जा मिले आए। अल्लाह दे पैगंबर अलैहि सलाम फरमांदे ने ओए मेरे ओ बंदियो, अल्लाह दे पैगंबर अलैहि सलाम फरमांदे ने ओ मेरे सहाबियो, जिस किसी बंदे ने रब दा जन्नती बंदा वेखना होए ना फल यंजुर इला हाज़ा, आ जड़ा बंदा जा रहा जे ना इनू वेख लो, अल्लाह पाक दी जमीन ते टुरदा फिरदा जन्नती बंदा है। और रोज़ा कोई नहीं रखिया, नमाज कोई नहीं पढ़ी, ज़कात कोई नहीं अदा की थी, बस नीयत कर ली अल्लाह दे पैगंबर अलैहि सलाम ना वादा कर लिया अल्लाह दे पैगंबर अज तो बाद जो दसिया जे इहदे ते अमल भी करांगा, ज़्यादा भी नहीं करांगा, कम भी नहीं करांगा, बल्कि जो तुसी दस छड़िया ओदे मुताबिक जिंदगी बसर करदा रहांगा। अल्लाह दे पैगंबर अलैहि सलाम फरमांदे ने जिन्हें जन्नती वेखना जे फल यंजुर इला हाज़ा, ऐ गल जे नीयत दी हज़रात तवज्जो करिया जे ज़हन अंदरों कट दिओ, फिदिये दे के रोज़ियां तो छुट्टियां ले लांगे, ज़हन
ذہن اندر کٹ دیو تراویاں کو کیڑا فرض ہوندیاں نے ذہن اندروں نیت صاف کرنی ہے نا ذہن اندروں کر دیو کسے مسکین نو کھانا کھلا کے تے روزیاں تو چھٹی لے لیں گے آؤ ذرا میں قرآن پڑھ کے سنانا اللہ پاک دے پاک قرآن دی گل چے لوگو اللہ فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم اچھی کہو ستے ہی پے ہو یار سبحان اللہ تے کیا کرو کم دے کم تانوں میں کہنا چھڑ دیتا ہے تسی سبحان اللہ آکھنا ہی چھڑ دیتا ہے کہو سبحان اللہ اللہ پاک دا قرآن ہے لوگو اللہ فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان لبل کے پچھوں پڑھنے اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون یہ تو پہلے روزے فرض ہوئے نا ابتدا دے اندر تے اللہ پاک نے آکھیا وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ اوے کائنات دے لوگوں جنہاں کول طاقت ہے نا فدیہ دین دی پیسے دین دی مال دین دی کسے مسکین نو کھانا کھلان دی او کھانا کھلا دے وے روز کسے مسکین نو روزہ رکھوائے کھانا کھلا دے وے او دی طرف روزے دی قضائی ادا ہو جائے گی لوگاں نے انجی کرنا شروع کیتا لوگاں نے کسے روزہ رکھنا کسے نے کسے نو کھانا کھلا دینا مڑ کے اللہ پاک نے جدوں ویکھیا نا میرے بندے تے بس کھانا ہی کھلان تے شروع ہو گئے نے روزے نہیں نہ رکھ دے پھر اللہ پاک نے اعلان فرمایا اللہ فرمان دینے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ اوے میرے او بندے ہو تو انو سمجھن دے اندر غلطی لگ گئی ہے میں تے اللہ نے تو انو چھوڑ دیتی سی نا نرمی کیتی سی نا تو آٹے دے روزے بھی رکھو تے لوگانو فدیہ اگر کوئی دین دی طاقت رکھ دے تے دے کے اپنے روزے دی قضائی دے سکد ہے پر کرما والے ہو تسی تے بد فدیے تے کم چلانا شروع کر دیتا ہے ہن پتہ رب کی آندا ہے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ او ایمان والے ہو ہن بس تواڈے واسطے کلی گل روزیاں والی رہ گئی ہے فدیے والا مسئلہ میرے رب نے منسوخ کر چھڑیا ہے فدیے والا مسئلہ منسوخ ہو گیا ہے صحیح البخاری اپنی طرفوں نہیں گل کردا فدیے والا رولا منسوخ ہو گیا ہے ہن نہ کوئی بندہ سوچے بھی میں کھوا پہ آ کے کسی نو کام چلا لاں گا پہلا کام میوے نیت نو جنیاں کے صحیح ہو صاحب نالی بولتے پھر نیت نو رمضان دے آن تو پہلے انما الاعمال بالنیات نیتاں ٹھیک حضرات توجہ ہن تسی کہو گے مولوی صاحب تسی کام ہی مکا چھڑیا ہے اللہ او بندہ جڑا بیمارے اینا بیمارے جدے تندرست ہون دی کوئی شکل ہی نہیں ہے دائمی بیمار بندہ دائمی یا او بندہ جڑا انتہائی بزرگ ہے روزے دی طاقت نہیں جدے اندر فدیے دا مسئلہ بس اینا واسطے رہ گیا باقی سبنا واسطے اللہ نے منسوخ کر چھڑے آئے باقی سبنا واسطے منسوخ ہو گیا توجہ نال سنو شروع دے اندر انجی سی وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ مِسْكِين لوگاں نے
فدیے دینے شروع کر دیتے. رب دیوان تصومو خیر لکم, روزے رکھو دے اندر ہی تواڈے واسطے بہتری ہے. یار ذرا میرے وال توجہ کرو. رب دیوان تصومو خیر لکم وان تصومو خیر لکم. باپ کہے نا میرے بیٹے آ کم کر, خیر لکم خیر لکا, اوے میرے بیٹے اے کم کر, اے دے اندر تیرے واسطے رب نے بھلائی رکھی ہے. ماں بھی تے اپنے بیٹے نو اوہی کم آندی ہے جس کم دے اندر بیٹے واسطے بھلائی ہووے. ماں دی گل تہاڈی سمجھ آؤندی ہے, باپ دی گل سمجھ آؤندی ہے. یارو کیوں ساڈے نصیب ماڑے ہو گئے, رب دی گل کیوں نہیں سمجھ آؤندی. رب بھی تے ایسے پیارے انداز نہ کہہ رہا ہے نا, وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ. اوے لوگو روزے رکھو دے اندر تواڈے واسطے بہتری ہے. حضرات دوسری گل کراں, پہلی بات ہے جے لوگو اپنی نیت نو بالکل ٹھیک کر لینا چاہیے رمضان دے آن تو پہلے پہلے, اور اپنے اللہ نال وعدہ کرنا چاہیے ربا زندگی رہی تے تیرے مہمان دی قدر کران گے. اللہ کاروبار ایک سائیڈ تے, دکانداری ایک سائیڈ تے, مال مویشی ایک سائیڈ تے, ساریاں چیزاں ایک سائیڈ تے. ربا میں غماتن سراپا گوش ہو کے تیرے مہمان دی قدر کرانگا. اور شروع دے اندر ایک بات اے بھی سی, صحیح المسلم اور صحیح بخاری دے اندر بات موجود ہے. میرے اور تو اڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تھے. اللہ نے یہ بات نازل فرمائی, ابتدا دے اندر کوئی بندہ روزہ رکھ دا اور روزہ افطار کرم تو پہلے, روزہ افطار کرم تو پہلے اینو نیند آ جاندی. پھر رب دی طرفوں اے حکم سی کہ روزہ افطار نہیں سی کر سکدا, ساری رات کھانا نہیں سی کھا سکدا, سحری دے ٹائم کھانا بھی نہیں سی کھا سکدا, حتیٰ کہ اگلا دن افطاری دا آ جائے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی نام قیس بن سرما رضی اللہ تعالی عنہ, حضرت قیس بن سرما سارا دن کام کرنے والے, محنت کرنے والے, مزدوری کرنے والے, سارا دن اپنے بال بچیاں دے واسطے محنتاں کرنے والے, مزدوریاں کرنے والے. حضرت قیس بن سرما رضی اللہ تعالیٰ عنہ لوگوں سنیا جے, انہاں لوگاں دے دلاں اندر عرش والے رب نے ایمان کنا مضبوط کیتا ہے. انج روزہ رکھیا, شام دا وقت قریب ہے, افطاری دا وقت نیڑے نیڑے, اپنی بیوی دے کول آیا, فرمایا الا کی شیئن, او تیرے کول کوئی چیز ہے وے کہ نہیں. اپنی بیوی نو کہندا ہے تیرے کول کچھ ہے وے کہ نہیں. تے بیوی پتا کی آندی ہے میرے سرتاج تسی میرے کول افطاری دے سامان دا سوال کیتا ہے, پر کرما والے گھر کوئی چیز نہیں ہے. وَأَطْلُبُ لَكُمْ, تے میں نکلنی ہاں بازار اندر کسے گوانڈن تے کسے ہمسائی دے کول جا کے تواڈے واسطے افطاری دا سامان کچھ لے کے آونی ہاں نا. یا بھی گل لوگو سنن والی جے, میرے پیغمبر علیہ السلام دے صحابہ غربتاں دے اندر بھی, غریبیاں دے اندر بھی, تیرے تے میرے کول افطاری تے سحری دا سامان ہی بڑا عجیب ہوندا ہے, بڑا عظیم تیاریاں, بڑیاں چنگیاں تیاریاں تیرے تے میرے تے رب نے فضل بڑے کیتے نے. پر اسی پھر بھی اپنے رب تو منہ موڑتے جانے ہاں. انہاں لوگاں دی گل سن لو, غربتاں دے اندر بھی اپنے رب تے اینے راضی ہوندے سن جویں پوری زمین دی ملکیت رب نے انہاں نوں عطا فرما چھڈی ہے. غربتاں دے اندر بھی الحمدللہ اس جذبے نال پڑھدے سن جویں پوری زمین تے حکومت ہی کر رہے ہوندے نے. غربتاں دے اندر بھی کدی اوکھا سا نہیں سی پڑھدے, اپنے رب دی نہ شکری نہیں سی کردے تے رب نو راضی کر کے بخاندے سن. بیوی گئی سامان جناب افطاری دا انتظام کرنے واسطے, اوندے انو وغلبتینا ہو, پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت قیس بن سرما سو گئے نے, قیس بن سرما سو گئے نے رضی اللہ تعالی عنہ.
بیوی آئی نا تے آ کے آندی ہے اوے میرے سرتاج تواڈے اپنے نصیب نے ہن سو گئے ہو رب دا حکم تے وے افطاری بھی نہیں کر سکدے تے رات تک اگلے دن تک کچھ نہیں کھا سکدے پتہ جے حضرت قیس نے اگلے دن دا بھی روزہ رکھیا فلم انتصف النہار جدو دن دا ادھا کے حصہ گزریا حضرت فغوشی علی حضرت قیس بن سمورہ بے ہوش ہو جاندے نے غشی تاری ہو جاندی ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولے سارا مہاجرہ پہنچیا سونیا محبوبا سارا دن محنت کرنے والا تواڈا صحابی افطاری تو پہلے سو گیا کھانا نہیں نہ کھا سکیا اللہ دے پیغمبر جی روزے دی حالت اندر غشی تاری ہو گئی ہے تے پتہ جے نا جدوں کوئی رب واسطے تکلیفاں چل دے تے عرش والا رب او دے واسطے آسانیاں فرما چھڑدا جے آؤ قرآن سنو اللہ فرماندے نے علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم وکلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر ثم اتموا الصیام الی اللیل اللہ نے آسمان تو آسانی نازل کر دی تھی فرمایا آج تو بعد میرے پیغمبر جی اسی یہ حکم ہی منسوخ کر چھڑیا کوئی سوے یا جاگے آج تو بعد تواڈے صحابی ساری رات افطاری تو بعد من الفجر فجر تک کھان پین گے کوئی پابندی لائق نہیں ہوئے گی اور پھر بھی نیت خرابی ہونی چاہیے بندے دے انیاں میرا اللہ آسانیاں کر دے حضرات توجہ پہلی بات ہے وے لوگو نیت اپنی رمضان دے آن تو پہلے بہترین کر لو سچی کر لو سچی کر لو اللہ نہ کرے آن رمضان دے آن تو پہلے تسی نیت بالکل درست کر لئیے تے رمضان دے روزے رکھن تو پہلے ہی رب نال مل چکے ہو اللہ تو آڈا نام بے روزگار اندر نہیں رکھے گا بلکہ اللہ رمضان دی قدر کرنے والے لوگ اندر تو آڈے نام شامل فرما لے گا حضرات پہلی بات میں مکا دیتی دوسری اپنے دل اندر رمضان دی تے روزے دی قدر پیدا کرو بڑی مختصر جی گل ہے جے کسی چیز دی بندے نو اہمیت دا پتہ نہ ہوئے قدر دا پتہ نہ ہوئے بندہ او دی عزت کردہ کیویں نہیں کردہ میں تو انو دسنا قدر کیے آؤ ذرا سنو اللہ پاک نے رمضان المبارک دی تے روزے دی کی قدر رکھیے یار توجہ میرے وال کرو رمضان دی تے اللہ نے روزے دی کی قدر رکھی ہے ذرا سنو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمان دینے عطاکم رمضان شہر مبارک فرض اللہ عز وجل علیکم الصیام ایدے نالو بہتی رمضان دی قدر کی ہو سکتی ہے لوگوں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جس پیغمبر نو اللہ نے پوری کائنات واسطے برکت بنایا ہے او پیغمبر رمضان دے آندیاں مبارکاں لوگاں نو دیندے عطاکم رمضان شہر مبارک اوے لوگو تواڈے کول رمضان آن والا ہے اوے لوگو تواڈے کول اللہ دا مہمان آن والا ہے شہر مبارک جدے اندر اللہ نے بڑیاں ہی برکتاں رکھیاں نے اوے لوگو اپنے ہیلے بہانے چھڑ دیو اوے لوگو اپنیاں جناب مصروفیات دیاں
اے بہانے تے ہیلے چھڑ کے اپنے اللہ نے خالص ہو جاؤ. سونے محبوبہ کنا ک مبارک ہے, کنا ک بابرکت ہے. اللہ دے پیغمبر آندے نے اینا بابرکت ہے لوگوں. جنت دے او 8 دروازے جنہاں نو اللہ پورے سال واسطے بند رکھ دے. رمضان دا مہینہ آندا غلقت ابواب الجنہ فتحت لہ ابواب الجنہ فتحت ابواب الجنہ. اللہ دے پیغمبر فرماندے نے رمضان دا چن نظر آندا جاندا عرش والا رب جنت دے 8 دروازیاں نو اپنے مومن بندیاں لئی کھول چھڑ دے. حضرات آؤ سنو نا, اپنے دل اندر قدر پیدا کرو, اپنے دل اندر نیت پیدا کرو. آج تو اپنے ذہن اندر بات بٹھا لو, یار کوئی تبدیلی آن والی ہے, یار کوئی رحمت دا پیغام آن والا ہے, یا کوئی برکت دا سامان آن والا ہے. یار میں کس طریقے نہ تانوں سمجھا دیاں. آج تو تیاریاں شروع کر دیو. گھر دے اندر رات ویلے اپنے بچیاں نال, اپنی بیوی نال, اپنی زوجہ نال ایک گفتگو شروع کر دیو. عید کی رمضان دا شیڈول کی رکھنا ہے, عید کی رمضان اندر قرآن کنا پڑھنا ہے, عید کی سیری ویلے کی انتظام کرنا ہے, عید کی افطاری دا ماحول کی ہونا چاہیے. شروع کر دیو اپنے گھراں دے اندر ایک گلاں کرنیاں شروع کر دیو. بچیاں دا ذہن بنے, بچیاں دا ذہن بنے, اور جناب تہاڈی بیوی دا ذہن بنے, تہاڈی اولاد دا ذہن بن جائے. اے ایماندار ہون دے ناتے, مسلمان ہون دے ناتے چہریاں تے خوشی آ جائے, پتہ چل جائے کہ مسلماناں تے کوئی تبدیلی دے ایام آن والے نے. اللہ اللہ توجہ حضرات, سن والی بات جے میں بات نو ختم کرن دی نیت رکھنا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے لوگوں, اللہ دے پاک پیغمبر علیہ السلام دستے لوگوں, اے جڑا رمضان ہے نا بابرکت مہینہ ہے. کیوں بابرکت ہے؟ جنت دے دروازے کھل جاندے نے. کیوں بابرکت جہنم دے دروازے بند ہو جاندے نے. کیوں بابرکت شیطان و فسدت الشیطان, شیاطین جڑے نے او جگڑ دیتے جاندے نے. کیوں بابرکت اللہ پاک ہر روز رمضان دی ہر رات نو اپنے بہت زیادہ بندیاں نو جہنم تو چھٹکارا دے کے جنت دی جناب اللہ جنت دی ٹکٹ عطا فرماندے نے. کیوں بابرکت روزے دار واسطے ایک گھڑی ایسی ہوندی ہے فجر تو لگ کے شام تک, جس گھڑی دے اندر وہ اپنے اللہ کو دعا کردا ہے, او دی دعا نو اللہ رد نہیں کردا. کیوں بابرکت اللہ فرماندے کلو بنی کلو عمل ابن کلو عمل ابن آدم, سارے دے سارے ابن آدم دے عمل ابن آدم دے اپنے واسطے, الا الصیام انہ لی وانا اجزی بہ, صرف روزیاں تو علاوہ انہ لی وانا اجزی بہی, کیونکہ روزے میرا بندہ میرے واسطے رکھ دے. بھوکا رہندا ہے میرا بندہ میرے واسطے رہندا ہے, پیاسا رہندا ہے میرا بندہ میرے واسطے رہندا ہے, بھوک برداشت کردا ہے ہما قسم دیاں نعمتاں دی موجودگی دے اندر. آؤ ذرا سنو, اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان لوگوں. دوسری بات ہے اپنے دل دے اندر رمضان دی تے روزے دی قدر پیدا کرو. ایک بندہ آیا تے آ کے آندا سونیا محبوبا دلونی علی عملن, کوئی مینوں ایسا عمل دس دیو دخلنی الجنہ, ایسا عمل دس دیو جڑا کراں تے میں جنت اندر داخل ہو جاواں. لوگو ذرا توجہ کرو, دلونی علی عملن اذا دخل اذا عملہم دخلنی الجنہ, ایسا عمل دسو جدوں میں کراں تے جنت دا وارث بن جاواں, میں جنت اندر داخل ہو جاؤں. میرے آقا فرماندے نے علیکا بالصیام, اوے میرے صحابیاں اگر چاہنا ہے کہ رب تینوں جنت عطا فرمائے روزے نہ چھڈی. علیکا بالصیام, روزے نہ چھڈی. سونے محبوبہ وجہ کی ہے؟ فرمایا فلا عدل لہو, رب دی زمین تے جنیاں نیکیاں کرن دا بندیاں نو حکم ہویا تے جنیاں نیکیاں بندے رب دے کردے نے, انہاں ساریاں نیکیاں نو ایک پلڑے اندر رکھیا جائے نا, ایک دن دے روزے نو ایک پلڑے اندر رکھیا جائے. رب اکبر دی قسم فلا عدل لہو, روزے دے نال کوئی نیکی بھی رل نہیں سکدی.
روزے نال کوئی نیکی رل نہیں سکتی۔ رمضان دی تے روزے دی اہمیت اپنے ذہن اندر پیدا کرو، قدر پیدا کرو۔ اور لوگوں میں بہت زیادہ گلاں تانوں نہیں دس سکیا، دو باتاں میں کر چکے ہیں۔ پہلی بات اے رمضان دے آن تو پہلے نیت درست ہونی چاہیے۔ دوجی بات اے اپنے ذہن اندر، اپنے دل اندر، اپنے دماغ اندر یہ بات نوں بٹھا لو کہ آن والے دن کسے اہمیت دے حامل نے، کوئی پیغام ساڈے کو لے کے آ رہے نے، کوئی رحمت دا پیغام لے کے آنڈے نے۔ اور لوگوں تیسری گل کریے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تیسری گل بڑی اہمیت دی حامل جے۔ رمضان تو پہلے جننے دن پیچھے رہ گئے نے لوگوں، تکبیر اولا نال رلن دی کوشش پیدا کرو۔ تکبیر اولا نال رلن دی کوشش کرو، کوشش کرو کہ ہن سارا سال جڑا سستی دے اندر ننگ گیا اپنی عادت بناؤ کہ ہن کم از کم اے جڑے ایام رہ گئے نے رمضان دی استقبال واسطے، ایدی قدر و عزت واسطے، اور اپنے ذہن دے اندر ایدی قدر بہان واسطے، بٹھان واسطے کم از کم جڑے ایام پیچھے رہ گئے نے تکبیر اولا نہ رلن دی کوشش کرو۔ یعنی پنجے نمازاں با جماعت تکبیر اولا نہ پڑھن دی کوشش کرو۔ اور میں ایک حدیث سنانا، میرے اور تواڈے پیر مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ 40 دن تکبیر اولا نال رل کے نماز پڑھ لیندا ہے، اللہ اینو 2 براتاں عطا فرماندے نے، برات من النار و برات من النفاق۔ ایسا بندہ اللہ 40 دن با جماعت نماز پڑھن دی وجہ تو، تکبیر اولا نال رلن دی وجہ تو، میرا اللہ اینو ہمیشہ واسطے نفاق تو بھی پاک کر دے گا، منافقت تو بھی پاک کر دے گا، تے اللہ جہنم دی آگ اس بندے تے ہمیشہ لئی حرام کر دے گا۔ اور کوئی گل سمجھ اندر ہوندی ہے؟ تکبیر اولا دی فضیلت ہے، اور اگر چاہتے ہو نا نال نال غلطیاں کر دے جائیے، نال نال توپ دیاں جان لوگو، پنجے نمازاں دا اہتمام کر لو۔ نکیاں نکیاں جڑیاں غلطیاں نے نا، اکھاں نال ہتھاں نال چھوٹیاں صغیرہ غلطیاں، اللہ اپنی رحمت نال وضو دے پانی نال پاک کری رکھ دا جے۔ نال نال اگر چاہندے ہو صفائیاں ہوندیاں جان لوگو تے پھر پتہ کی کریا کرو، تکبیر اولا نہ رلن دی کوشش کرو۔ اے میں کوئی تکبیر اولا نہ رلن دی فضیلت نہیں بیان کر رہا، رب اکبر دی قسم میرا اے ایمان ہے، جتھے میری سوچ مکدی ہے نا اتھوں اللہ پاک نے پنجا نمازاں دی فضیلت شروع فرمایا ہے، جتھے میری اور تواڈی سوچ ختم ہوندی ہے اتھوں انہاں جناب عملاں دی برکت شروع ہوندی ہے۔ حضرات توجہ کریا جے، ایک اللہ دے پیارے نام حضرت سعید بن مسیب رضی رحمت اللہ علیہ، اللہ دے بڑے پیارے ولی حضرت سعید بن مسیب، آؤ اللہ دے نن نیک بندیاں دی نقل مارو نا لوگوں، اللہ دے نن نیک بندیاں دی نقل مارو۔ اگر چاہندے ہو رب تانوں کامیابیاں دے نا، اللہ دے پیاریاں دی نقل مارو۔ فرماندے نے ما اذن مؤذن منذ 30 سنة الا وانا فی المسجد۔ حضرت سعید بن مسیب فرماندے نے لوگوں 30 سال ہو گئے نے، کنے اچھی 30 سال ہو گئے نے، کنے ما اذن مؤذن 30 سال ہو گئے نے، مؤذن اذان دیندا ہے، مؤذن نماز واسطے اذان دیندا ہے، 30 سال گزر گئے نے، الا وانا فی المسجد۔ 30 سالاں دے اندروں ایک دن بھی ایسا نہیں آیا مؤذن اذان دیندا پیا ہووے تے میں مسجد دی طرف رستے اندر ہوواں، ایک دن بھی ایسا نہیں آیا، بلکہ 30 سال لوگوں گزر گئے نے، مؤذن اذان دیندا الا وانا فی المسجد، میں مسجد چ پہلے پہنچ جانا، مؤذن دی اذان دا ٹائم بعد اندر ہوندا ہے۔ ہائے ہائے 30 سال انہاں لوگاں دی نماز قضا نہیں ہوئی، تکبیر اولا نال نمازاں پڑھیاں نے،
تائیں اللہ پاک نے انیاں فضیلتاں نصیب فرمائیاں نے۔ ذہن اندر بٹھا لو، دنیا دا ہر کم جاندا ہے، جائے تکبیر اولا نہ جائے، نماز جماعت دے نال نہ جائے، اے رمضان دی تیاری جے لوگوں آؤ اللہ دے ایک ہور بندے نہ ملاقات کراواں۔ امام ربیعہ بن یزید رحمت اللہ علیہ فرماندے نے ما اذن مؤذن لصلاۃ الصبح، ما اذن مؤذن لصلاۃ الصبح منذ 40 سنة الا وانا في المسجد الا ان اكون مريضا او مسافرہ۔ فرمان دینے لوگوں 40 سال گزر گئے نے، اس امام دے 30 سال، حضرت امام ربیعہ فرمان دینے 40 سال گزر گئے نے۔ مؤذن مؤذن لصلاۃ الصبح، صبح دی اذان مؤذن دیندہ 40 سال ننگ گئے نے۔ صبح دی اذان دین تو پہلے میں مسجد ہوندا 40 سال گزر گئے نے۔ لوگوں کدی فجر دی نماز ضائع نہیں کی تھی۔ اے میں تے تو نہیں، میریاں تے تہاڈیاں نمازاں ضائع ختم، اور ساڈی اپنی سستی دی وجہ تو دعا کرو اللہ سانو یہ سستیاں دور کرن دی توفیق دے دے۔ خاص طور تے میرا اڈا پیغام ہے، خاص طور تے رمضان دے آن تو پہلے لوگوں اپنے ذہن اندر نماز فجر دی قدر پیدا کرو۔ بدبخت ہے وہ بندہ جیڑا رمضان دے دناں دے اندر بھی فجر دی نماز دے نصیب چ نہیں، او دے نالوں وڈا بدبخت نہیں جے لکھوا لو میرے کو۔ انہیں سخت جملے ادار نہیں کرنے چاہیے لیکن مجبوری بن جاندی۔ اے دے نالوں وڈا بدبخت بندہ نہیں جڑا رمضان دے اندر کم از کم 5 وقت نماز بھی نہ پڑھ سکیا۔ ایڈا وڈا بدبخت اور ایڈا وڈا رب دا ددکاریا بندہ رب دی زمین تے نہیں جے۔ دعا کرو اللہ سانو اینا دی لسٹ اندروں باہر کٹ دے۔ اللہ اپنی رحمت دے، اسی تیرے رحمت دے طلبگارا، رحمت عطا فرما دے۔ حضرات رمضان دے آن تو قبل اپنے ذہن اندر نماز 5 گانا دی اہمیت پیدا کر لو کہ نماز سب کچھ جاندا جاوے، نماز چھڈنی نہیں چھڈنی۔ فجر بھی پڑھنی ہے، عشاء بھی پڑھنی ہے، فجر بھی عشاء بھی پڑھنی ہے، باقی 3 نمازاں میرا اللہ آپ ہی اپنے بندیاں لی آسان فرما دیندا جے لوگوں۔ ہن آؤ ذرا میں آخری بات کراں، چوتھی تے میری آخری بات ہے، آخری بات ہے وے لوگوں اے ذہن بنا لو رمضان المبارک دے اندر غریباں تے یتیماں دا خاص خیال رکھنا ہے۔ رکھو گے نا انشاءاللہ؟ مسکیناں دا خاص خیال رکھنا ہے۔ مسکین کون ہوندے نے؟ جنہاں دے چہرے تو پتہ لگدا ہے انہاں نوں مال دی لوڑ ہے، پر لوگاں دے اگے ہاتھ نہیں پھیلاندے، سوال نہیں کردے۔ او سوال کردے نے تے اپنے رب دے اگے کردے نے، او گڑ گڑاندے نے تے اپنے رب دے اگے گڑ گڑاندے نے، کیونکہ اللہ نالو وڈا کوئی سخی نہیں جے، رب نالو بہتا کوئی پالن والا نہیں جے۔ ذہن بنا لو انشاءاللہ یار جنوں رب نے جنی طاقت دیتی ہے رمضان دے آن تو پہلے جنہ فیملیاں دے بارے توانوں پتہ ہے نا یار بھکھے مر جان پر روزہ نہیں چھڑ دے، انہاں دے گھراں اندر سامان سیر و افطاری پہنچا دیو۔ اے گل مینوں حالے یاد ہے، پچھلے سال بھی وہ ممبر تے کھڑ کے تو اڈے نال کیتی سی چند دن پہلے، اور یاد جے کہ کوئی نہیں بھلے بیٹھے ہو۔ رمضان دے اوم تو پہلے غربا و مساکین دے نال اپنی محبت دا پورا اظہار کر دیو۔ آؤ میں 1-2 حدیثاں اپنے پیغمبر علیہ السلام دیاں سناواں تے بات ختم کراں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من نفس عن مؤمن کربۃ من کرب الدنیا، او کائنات دے لوگوں من نفس عن مؤمن من کربۃ مؤمن کربۃ من کرب الدنیا، جیڑا بندہ دنیا تے کسے مومن دے اتوں دنیا دی کوئی پریشانی نو دور کر دینا، عرش والے رب دی قسم ہے قیامت دے دن اللہ اپنے اس بندے دیاں قیامت دیاں پریشانیاں نو انہاں نیکیاں دے عوض دور فرما دیندے نے۔
سودا مہنگا نہیں. صحیح مسلم دی ایک روایت تے گل آخری بات ختم کریے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے بارے صحابہ کہندے نے وَكَانَ أَجْوَدُ مِنَ النَّاسِ پیغمبر علیہ السلام تو ود کے رب دی زمین تے کوئی سخی اسی ویکھیا ہی کوئی نہیں. ہائے ہائے یار اسی اس نبی دا کلمہ پڑھیا ہے کیوں بن کے پلیاں نال سام دیو. آنڈی گوانڈی بھکھے مردے رہن, بھرا غربت دے اندر غرق ہوندے رہن, بھیڑاں غربت دے اندر رہن, تسی اپنے پلے نال بن کے جہنم دی اگ کیوں پہ بناندے ہو. اللہ مینوں اور تانوں توفیق نصیب فرما دے. یار جے رمضان اندر بھی خرچہ نہ غریباں تے کیتا, ماڑیاں دے بالاں نوں کپڑے نہ لے کے دیتے, یتیماں دے سر تے ہاتھ نہ رکھیا, ایدے نالوں پھر وڈی بدبختی کوئی نہیں جے. سمجھو پھر رب تواڈے نال ناراض ہے, سمجھو کہ اللہ ناراض ہے. جے اگر رمضان دی پر برکت رحمت بہار آئے پھر بھی تانوں محبت اپنے مال نال ہوئے, پیسے نال ہوئے, باپ نو ضرورت نہیں دیندا, ماں نو لوڑ نہیں دیندا, بہن نو ضرورت نہیں دیندا, بھرا مصیبت اندر نہیں دیندا, پھر تیرے تے رب راضی کوئی نہیں. ایسے خوش فہمی اندر نہ رہی کہ اللہ میرے تے بہت راضی ہے, پھر تیرے تے رب راضی نہیں. وَكَانَ أَجْوَدُ مِنَ النَّاسِ اللہ دے پیغمبر رب دی زمین تے سب تو زیادہ سخی سن. سخی کیوں نہ ہوندے؟ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کوئی بندہ بھی جدوں صدقہ کردا ہے نا تے اللہ اپنے سجے ہاتھ تے اس صدقے نوں رکھ لیندے نے. ہائے ہائے جدوں کوئی مومن صدقہ کردا ہے نا تے رب دے سجے ہاتھ تے ہوندا ہے کچھے یوربیہا, میرا اللہ دی پرورش شروع کر دیندا ہے. کھجور ہے نا, کھجور ایک کھجور تسی صدقہ کر دیتی. صحیح مسلم دی روایت دے لوگوں میرا اللہ اپنے سجے ہاتھ لے لیندا ہے. یوربیہا کما یوربی, اللہ انہوں پالدا رہندا ہے, سانبدا رہندا ہے, پرورش کردا رہندا ہے. جس طرح تواڈے اندروں کوئی اونٹ دا بچہ, کوئی گائے دا بچڑا, کوئی بھی جانور انہوں پالدا ہے, انہوں سامدا ہے, انہوں سنبھالدا ہے. ایمانداری دی گل ہے لوگوں, قیامت دا دن ہوئے گا اللہ اس کھجور نوں احد پہاڑ یا احد پہاڑ نالوں بہتا وڈا کر کے اللہ قیامت دے دن اپنے بندے دی خدمت دے اندر پیش فرما دیں گے. تے بندہ پتہ کی کہے گا, اللہ انیاں نیکیاں میں کتھوں کیتیاں نے, اللہ اے احد پہاڑ, اینے احد پہاڑ اے نامہ اعمال میرے اندر شامل نے, اللہ میں نہیں کیتیاں. اللہ میں اوہ بندہ تے بھول جاندا ہے کھجور کسے مسکین نو دے کے رب نو تے یاد رہندی ہے نا. اے ایک قدر دنیا نہیں قدر کر دی کسے دی نہ. ایک بات سوچو, مت سوچو کہ دنیا تہاڈی قدر کرے گی. قدر کون کردا ہے؟ اللہ قدر کردا ہے. اللہ آکھن گے او میرے بندے پریشان نہ ہو, دنیا تے میرے غریب بندے مسکین بندے دی ہتھیلی تے جدوں تو ایک کھجور رکھی سی نا, پیسے رکھے سن نا, مدد کیتی سی, ہیلپ کیتی سی, تو او دے ہاتھے نہیں سی رکھی بلکہ میں رب دے ہاتھے رکھی سی. تے پتہ جے اللہ کہن گے میرے بندے میں رب بھی کادا ہویا جے تیری ایک کھجور دی بھی قدر نہ کراں. اوے میرے بندے اے اوہی تیری ایک کھجور ہے جڑی غریب مسکین نو دتی سی, یا او دی قدر کر کے میں احد پہاڑ دے برابر ثواب تیرے نامہ اعمال اندر درج فرما چھڑیا ہے. اللہ کولو دعا ہے اللہ مینوں اور تانوں اس باتاں سمجھن دی توفیق نصیب فرمائے. 4 باتاں میں کیتیاں نے. پہلی گل یہ کیتی ہے کہ رمضان المبارک تو پہلے اپنی نیت کم از کم ٹھیک ہوئے. دوسری, رمضان تے روزے دی قدر اور اہمیت پیدا کرو. تیسری, رمضان تو پہلے اپنے گھراں دے اندر ایک گلاں باتاں شروع کر دیو کہ رمضان آنے والا ہے, اور تکبیر اولا دا اہتمام شروع کر دیو. اور پنجویں گل یہ کہ غریباں تے مسکیناں تے خرچہ بھی ضرور کریا جے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.